چودھری صاحب بلال ہوراں نوں ذرا کو ٹھوک دتا گانہہ۔ بابا، ٹھیک اے۔ ایہہ حساب لا لا، دمام چوں بندے ملن آئے نیں۔ چودھری، بڑے بندے ملے نیں۔ مینوں پچھاندی کوئی نہیں۔ منٹ نہیں وجدا رہیا۔ ہن پرسوں دی تینوں میں دساں۔ میں جی شام دی نماز پڑھن ڈیا۔ مکے کہ مدینے؟ مدینے۔ جے ویلے مدینے نماز پڑھ کے نا شام نوں، جمعے والے دن شام دی، اوہ اجے فرض پڑھے ہی نہیں۔ تے اوہ بندہ مینوں آہندا، "بابا کتھوں دا؟" میں کہیا، "میں پاکستان دا۔" "توں ہی نا بلال نال؟" او خیر ہو گئی بئی، خیر ہو گئی۔ اچھا۔ میں کہیا، "جی بالکل، میں نال ہی ہاں۔" عمرہ کرنا اے۔ تے بھائی، میرا 3 مہینیاں دا، توں میرے نال ہی رہو۔ تیری مہربانی۔ میں تے ہور کس طرح دن کڈھن ڈیا۔ اچھا۔ ساڈیاں تے موجاں رہیاں نیں اوتھے۔ او کیا بات۔ تے جے میں آپ گیا ہوندا نال، ہیں، فیر تے موجاں ہور ہی ہونیاں۔ چل اگلی واری دوویں چلاں گے۔ چل، اگلی واری۔ زندگی ہوئی۔ اگلی واری انشاءاللہ دوویں چلاں گے۔ سانوں بھائی خوشی ہوئی اے تے فیر مبارکاں بھائی تہانوں سارے۔ شکریہ۔ ایہہ بولنا مبارک دے۔ السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر اور میرے نال اج موجود نیں بابا جی، عمرہ شریف توں آئے نیں۔ ایہناں نوں مبارکباد دیو کمنٹ دے وچ۔ تے بابا جی، تہاڈی پیش خدمت اک شعر اے۔ سبحان اللہ۔ کہ ساری عمر کراں ختم ہونیاں نہیں، صفتاں حضور پر نور دی شان دیاں۔ واہ واہ۔ والضحیٰ مکھڑا واللیل زلفاں، ایہہ تے سورتاں خاص قرآن دیاں۔ کافر پتھر مارن، آپ دعا منگن۔ سبحان اللہ۔ ایہہ تے عادتاں سن عربی سلطان دیاں۔ او سارے مومن رل کے پڑھو کلمہ، تانگھاں رکھو مدینے نوں جان دیاں۔ واہ، سبحان اللہ۔ بابا جی، اک دفعہ میرے ولوں، میری آڈینس ولوں، تمام دوستاں ولوں بہت بہت مبارک عمرے شریف دی۔ خیر مبارک جی، خیر مبارک۔